نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ ہویا بے او بھی رات روندیاں گزر گئی اگلا دن آیا قافلے دے سامان جو چھپ گئے جا کے مہینوں منا لواں گیا سارا دن گزریا تیسری رات آئی سارے قافلے والے بے آرام کر دے جامی پہ روندے نے ادھی رات ویلے اوئی شکر سوارے آیا کہنے لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آوے مولانا جامیوں دے قدم پھڑ لیں فرمایا جلدی جاؤ پوچھ کیا کملی والے جامی نے کیڑا گناہ کر لے آئے انہیں پھڑ کے سینے دے نال لایا کہنے لگا میں نبی دے روندے دا پہرے دار ہوں آج 3 راتاں گزریاں انہیں تیری وجہ تو کملی والا میرے خواب چے آ رہے آئے میں پوچھیا سی کملی والا جامی نے کیڑا گناہ کر لے آؤ تیرے آقا نے فرمایا گناہ کوئی نہیں جامیوں عشق لے کے مدینے آ رہے آؤ کہ میرے مزار تے آ گیا ہوں میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جانا ایک دن مکہ دے چودھری آئے تو کہنے لگے محمد سادہ بھی دل کر دے تیری اللہ سنی ہیں پر جڑے غریب اپنے نیڑے بٹھائی رکھنا نا بلال عمار بن یاسر صہیب رومی سلمان فارسی ورگے جڑے تیرے ارد گرد غریب بیٹھ دینے نا اساں چودھریاں نو سجدہ نہیں کہ اینا غریباں دے بیچ آکے بیٹھ کے تیری گل سنی ہیں تے انج کر کے اینا دا دن ہور رکھ تے امیراں تے چودھریاں دا دن ہور رکھ اسی بھی تیرے کل بیٹھ کے تیری گل سنی ہیں جو چودھریاں نے گل کی تھی نا تے اتو آواز پتہ کی آئی اللہ فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ اللہ فرمایا کملی والیا جڑے تیرے غریب ارد گرد ماڑے بیٹھے نے نا انہاں نو نہ اٹھاویں اللہ فرمایا انہاں نو تے دولتاں تے مانے تے سونیا انہاں نو تے ماں نہیں تیری ذات انہاں غریباں نو نہ اٹھاویں سونیا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ اللہ فرمایا او تے نام و نمود واسطے او تے آندے نے کہ ساڈی بلے بلے ہووے پر کملی والیا یریدون وجہا اتے صرف ایک ہی چیز دا ارادہ رکھ دینے کہ رب ساڑھے نال پیار کرے تے محمد ساڑھے نال پیار کرے اتے بس اللہ دی رضا چاہ دے تے کملی والے نا غریبہ تے ماریا نا اپنے قدمہ چو نہ اٹھاویں پھر سونے انج غریبہ نال پیار کیتا انج ماریا نال پیار کیتا اجازت ہوئے تے رنگ دیواں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کو شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جون دے جاگ دے نبی پاک دے نوکریں جو بیٹھا آج فرشتے جھوک کے ویکھن کتھے نبی دا میلاد پہ آؤں دے کتھے سنی سبحان اللہ پہ آخ دینے ایک دن حضرت بلال حبشی نے اذان پڑھی مسجد نبی دے اندر تے اذان کیسی پڑھ دے بلال حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب اچھ فرما دینے کہ نبی کریم کسے سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آ کے میرے نبی نے فرمانا ارحنا یا بلال بالصلاة حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے او ایڈی مٹھی اذان پڑھ دا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیں دے ایک دن میرے نبی کریم علیہ السلام نا کسے غزوہ تو واپس مدینے وال آ رہے تھے مکہ دے قریب تو گزرے مکہ دے بار کافرہ دے چھوٹے چھوٹے بچے بکریاں تو اونٹ پہ چار دے سا انہاں بچیاں نے ویکھا کہ مسلمان پہ گزر دینے تو انہاں بچیاں نے نا کنا چو انگلیاں لے کے تے مسلمانہ دی نقل اتارن لگ پہ صحابہ دی نقل اتار کے تے اذان پڑھن لگ پہ نبی کریم ایک سواری تو اترے تے آکے ایک بچے دے قریب آکے نا نبی پاک انہوں پھڑ کے سینے لا کے پیار کر کے نا تے نبی کریم فرما دینے میں نو اذان سنا تیری آواز بڑی پیاری ہے بچہ کافران دا صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سارے بچے اذان پڑھئے پیار ایدے نال کیوں کیتا جے سید عالم نے فرمایا صحابہ غور نہیں کیتا اس بچے دی آواز میرے بلال نال بڑی مل دی ہے اے بچہ اوہی بچہ جڑا وڈا ہو کے مؤذن رسول بنے صحابی رسول بنے جنہ دا نام حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئے اے اوہی صحابی نے جنہ دے سر دے وال پیران تک لمبے سن کسی نے پوچھا دے لمبے وال کیوں رکھے نہیں فرمایا بچ پہ کھیل دا ساں
نبی کریم نے گزر دیا میرے سر تے پیار دیتا، میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہوں نے محمد دے ہاتھ لگ گئے۔ جس دن نبی کریم نے مکہ فتح کیتا، رسول عربی نے حضرت ابو مخزورہ نو فرمایا تو کعبے چ اذان پڑھیا کر، تے بلال نو فرمایا تو مسجد نبی مدینے اذان پڑھیا کر۔ عرض کی تھی سونیا کیوں؟ میرے کریم نے فرمایا میرا دل کردہ میں نو مکیوں میں بلال دی آواز آوے، میں نو مدینیوں میں بلال دی آواز آوے۔ تو عرض کر ریاسا کہ بلال حبشی نے ایک دن مسجد نبی چ اذان پڑھی، اجازت ہوئے تے پڑھا تھوڑی، انج دی تو کوئی پڑھ سکتا ہی نہیں نا۔ میں اپنے اندازے صرف نقشہ چکے خطیب ہے نا، تے خطیب دا کام ہوتا ہے نقشہ ایسا پیش کرنا کہ سامعین تصور اور تخیل جو اوتھے پہنچ جانا، ایک خطیب دا کام ہوتا ہے۔ بلال حبشی کرنا چنگلیاں لے کے پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ۔ اذان دا ویلا نہیں تے میں ساری پڑھ دینا، مڑ واپس لے چلا۔ بلال حبشی اذان پڑھی، حضرت علامہ شیخ الحدیث والقرآن مولانا فیض احمد اویسی رحمت اللہ علیہ بہاول پوری آپ نے بھی لکھیا، اور میں دیگر سیرت نگارہ دی کتابت بھی پڑھیا کہ مسجد نبی دے نال ایک یہودی دا مکان سی، وہ یہودی بڑا امیر سی۔ جدو بلال نے مٹھی جی اذان پڑھنی نا تے وہ یہودی نے جھومنا تے انہوں انہا لطف ہونا، انہیں اس طرح جی میں درخت نہیں جھوم دے ہوا دے اندر، انہیں انج جھومنا۔ ایک دن انہوں خیال آیا کہ یہ بلال انجی اذان پڑھدا رہا تے میں تے جھومنا تے دا مطلب ہے سارے یہودی جھوم دے ہون گے، تے کدھر بلال دی مٹھی جی آواز سن کے تے یہودی محمد دا کلمہ ہی نہ پڑھنا شروع ہو جانا، تے ہووے نہ تے میں بلال دا انتظام نہ کراں۔ حضرت بلال نے اذان پڑھی تھی، وہ یہودی مسجد نبی چاہے تھے، حضرت بلال نے کہنے لگا بلال تو جو مدینے چ اس دکاندار دا بھی ادھار دینا ہے، او دا بھی دینا ہے، او دا بھی دینا ہے، او دا ادھار بھی دینا ہے، تے تینوں پتہ ہے کہ مدینے چ میرا بڑا بڑا جنرل سٹور ہے، تو میرے کو ادھار خریدیا کرنا سارا، میں تینوں 2 4 5 سال ادھار پیسے پوچھنا ہی نہیں، تو کھلا ادھار خرید میرے کو۔ بلال حبشی دا ادھار اپنا نہیں ہوندا، یاد رکھیو میرا نبی اللہ دے خزانے دا مالک ہے، تے بلال او بے جڑا محمد دا وزیر خزانہ ہے، جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ۔ کملی والے دا وزیر خزانہ بلال ہے، کون ہے دیوالی تے کو منگتا آندہ نا دربار ہوتے تے حضور بلال نو فرما دے انو جا کے نا مہینے دا پورا خرچہ دکان تو خرید کے دے دے، میں پیسے دے دے مانگا۔ جدو کملی والے کو لونے تے میرے نبی فرمانا جا بلال سارے مدینے دے دکانداران دے پیسے واپس کر کے آ، انہیں جا کے حساب کتاب کرانا۔ اس یہودی نے آفر کی تھی کہ بلال تو بہت ہیں، کلو نہیں میرے کلو خریدیا کر۔ بلال نو خریدا، خیال آیا کہ زیادہ لوگا تو خریدا تو بہتر ہے ایکو کلو خریدا، آپ اس یہودی کلو ادھار خریدنا شروع ہو گئے۔ جدو ادھار زیادہ ہو گیا نا تے اس یہودی نو پکا یقین ہو گیا کہ ہن بلال کلو انہیں پیسے کٹھے نہیں دیتے جانے۔ ایک دن بلال حبشی نے اذان پڑھی تھی، یہودی چودریاں نو لے کے مسجد نبی چاہ گیا، تے حضرت بلال نو کہنے لگا بلال تیرے کل 3 دن دا ویلا ہے، اگر 3 دن چا میرے پیسے واپس کرے تے ٹھیک، نہ کرے تے تیار ہو جا تیرے میں غلام بنا لینا۔ بلال سمجھ گئے کہ انہیں سازش کی تھی، روندے نبی کریم کو لاغے تے آکے عرض کی تھی یا رسول اللہ سے یہودی میں نے سازش کی تھی یہ تے یا رسول اللہ دے پیسے دیو میں واپس کر آواں، ساری زندگی تے غلامان دی غیران دی غلامی چ گزر گئی، جڑی بچ گئی سونے ہے تو میں تیری غلامی چ گزارنی ہے تے میں نے اپنی غلامی چ رکھو۔ میرے آقا نے فرمایا بلال پیسے تے اس ویلے کوئی نہیں، تے بلال نے نا جتی پہنی تے تلوار کندے نہ لٹکائی تے مدینہ چھڑ کے ٹر پہ تے عرض کی تھی میں مدینہ چھوڑ کے جا رہا ہوں، جدو پیسے ہون تے میں نے بلا لے آجے۔ ادھر بلال روندے ٹورے تے بلال دی کل کائنات آئی، ایک جتی تے ایک تلوار۔
وہ جنہیں ساری زندگی مکان ہی نہیں بنایا، محمد دے بوئے تے بہ کے زندگی گزار دی تھی۔ ادھر بلال روندے جا رہے، ادھر علاقہ طائف دے سردار نے 4 اونٹ سامان دے لدے ہوئے نبی پاک نو تحفہ بھیج دیتے۔ اونٹ آ کے میرے نبی دے بوئے تے کھلوئے تھے، حضور نے فرمایا جاؤ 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 کوئی بلال نو بلا کے لے آؤ۔ بلال آئے تھے، نبی کریم نے فرمایا بلال اے اونٹ لے جا یہودی دی دکان تے انہوں حساب کتاب ذرا برابر کرا کے آ۔ ان بلال نے 4 اونٹاں نو کٹھا بندیا تے اس طرح کر کے رسی رکھی موڑے تھے تے بڑے ٹہل دے یہودی دی دکان تے جا کے نا تے بڑے روب تے دب دبے نہ فرمان لگے کرو حساب تے تسی سبحان اللہ گھر جا کے بولو، فرمان لگے کر حساب۔ بھائی حیدر ارسلان علماء کرام تشریف فرما رہے نے جو حساب کیتا نا تے 3 اونٹ تے انہاں دا سامان حصے دا بنیا۔ حضرت بلال نے 3 اونٹ تے سامان انہوں دیتا تے 4تھے اونٹ دی مہار رکھی موڑے دے تے موڑ پہ نبی دے بوئے والا رہے، نالے مدینہ دی گلیاں چٹیل دے آ رہے، نالے پڑھ دے آ رہے، صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوبارہ یا۔ سارے نہ پڑھو پر جنہوں لگتا ہے میرا در نبی دے در دے صدقے پہ آوازد ہے، وہ بندہ انج ہاتھ کھڑے کرے، اس طرح نہیں میں کہتا، اس طرح کٹورے بنا لو، اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر لو، آؤ رب دے ماہی دیاں خیرہ مانگیے، یقین کرو ماہی جڑا ساری عمر ساڑیاں خیرہ مانگتا رہا، آؤ در اس ماہی دے بوئے دی خیرہ مانگیے، کھڑے کرو سارے ہاں شرمانا کھادا، اور نبی پاک دی نہ پڑھ دیا کھادا شرمانا۔ ساڑھے بابے مائیاں او مائی دا کسے دا کان گل جے نا سونا پہنیا تے او سونا اتار کے رکھ کے کہندی ہے پاٹھ پوے او سونا جڑا کننا نو کھاوے، تے میں کہنا پاٹھ پوے او زبانو جڑی نبی دی نہ تی نہ پڑے، پاٹھ پوے او زبان جڑی کملی والے دا کھاوے تے حضور دی نہ تی نہ پڑے۔ ہاتھ کھڑے کرو سارے بھائی، سارے ان سارے مل کے میرے نال پڑھیے، صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ 115 چک بالیو ہونا میرا دل کردہ تسی پڑھو تے میں سنا، ہاتھ بلند کر کے سارے جدہ جدہ لنگر مدینے آندائی بلندی آواز نہ پڑھو، صدا کملی والے آوے اخلا تیری امت بے وفاؤں نہیں، 15 صدیاں گزر گئیاں،
آج بھی کھاندے بھی تیرا نے گاندے بھی تیرا نے مل کے سارے پڑھیے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ کملی والے دے نعرے ہی بڑے نے بھائی وہی کافی جنہوں جنہوں سمجھ آ رہی ہو چاہ بولے سبحان اللہ چل بیٹا یاد کر لے پھر میں پڑھ دینا بیٹا ماڑے تے غریباں یتیماں تے مسکیناں دا پک کرنے والا میرا نبی تے رب نو وہی ماڑے ہی پسند آ گیا وہ غریب پسند آگے جڑے تیرے مصطفیٰ تھے آکے بہ کے جنہ یار دا رنگ چڑھایا میں نے کہہ رہے سن کہ تھوڑا پیغام نوجوانوں نے نماز دا بھی دیا جائے اتباع کیے اتنے سینکڑوں نوجوان بیٹھے ہوئے ہر نوجوان دا دل کردہ میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں وہ چہرے تے فیشل بھی کران دا ایک پالش بھی کران دا کیوں میں پنڈ دی گلی چو گدراں تے چاک دے لوگ اکھن منڈا بڑا سونا ہے ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینوں ہورے کوئی نہ ویکھے تو کملی والے دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے کملی والے دا رب ویکھے ہی ویکھے تو رنگ تے کملی والے دا چڑھا تینوں نعرہ لگا کہ آنا دسنا پوے میں عاشق رسول ہوں تینوں ویکھ کے لوکی آکھن عاشق رسول ہے تیری ہر ادا تو نبی دی ادا دی خوشبو آوے مولانا روم رحمت اللہ علیہ نے فرمایا کہ مجنو جنگل دے جانور ہرنی دے نال پیار پیا کرے تو کسے ویکھ کے آکھیا اے تو جانور نال پیار کر رہے ہیں انہیں آکھیا اسے ہرنی دیاں اکھیاں میریاں لیلہ ورگیاں نے مولانا روح فرما دینے جدی اکھ لیلہ ورگی ہوئے مجنوں نو سونا لگتا ہے جدی ادا محمد ورگی ہوئے اور رب نو بڑا ہی سونا لگتا ہے وہ کوئی عورت سی نا کہ وہ سارے بازار گزر رہی انہیں محسوس کیتا کہ نوجوان میرا پچھا پہ کر دے نوجوان بچی نے بلا کے نا اسے نوجوانوں آکھیا تو میرا پچھا کیوں کر رہے ہیں کہنے لگا میں تیرے حسن دا دیوانہ ہو گیا کہنے لگی جھلا ہو گیا میرے حسن دا دیوانہ ہو گیا میرے پیچھے میری بہن پہ آؤں دیو میرے نال کئی گنا زیادہ خوبصورت ہے اس نوجوان نے مڑ کے پیچھے ویکھیا تے بی بی نے منہ تے تھپڑ ماریا تے تھپڑ مار کے کہنے لگی تو میرا دیوانہ ہوندا تے کدے مڑ کے نہ ویکھدا سونے پامیں ملن ہزاراں اساں نہیں یار بٹانا ہمیں تو کملی والے دا دیوانہ تے کملی والے والو مکھ پھیرے تے گیرہ والو ویکھیں پھر تو عشق دے مزاج نو جے سمجھیا نہیں عشق دی منزل چاہے کچھائیں میرے ملت دے نوجوانوں جو تو انو حضور نل پیارے تے پھر تو انو دسنا نہ پوے میں عاشق رسولہ تیری ہر ادا جو نظری آوے کہ تو عاشق رسول ہے حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالی عنہ ایک دن اپنے احباب نہ گزر رہے تھے رستے چک درخت آیا
درخت دیاں شاخاں بڑیاں بلند سن مگر مولا علی دا قد مبارک درمیانہ سی مگر مولا علی جدو اس درخت دے نیچے تو گزرے تے آپ نے اس طرح کر کے نا اپنے امامہ شریف تے ہاتھ رکھیا تے نیواں ہو کے گزرے جدو آپ گزر گئے تے احباب نے عرض کی تھی حضور درخت بھی بڑا اچھا ہے قد مبارک بھی درمیانہ ہے شاخاں سرنوں بھی نہیں لگ دیاں جھک کے کیوں گزرے ہو شیر خدا نے فرمایا کدے درخت بھی چھوٹا سی تے ماں بھی چھوٹا سا اتھو حضور نال گزریا سا اس ویلے شاخاں سرنوں لگ دیاں سن تے نبی پاک نے اس طرح اپنی دستار مبارک تے ہاتھ رکھیا تے نیواں ہو کے گزرے پچھن والے سوال کیتا حضور ادو تے درخت نیواں سی ہون تے اچھا ہے ہون کیوں نیواں ہو کے گزرے ہو مولا علی نے فرمایا درخت دی اونچائی ویکھاں کہ یار دیاں داواں ویکھاں آئی اتباع دا رنگ لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے کاش تو سی سارے بول دیتے میں لے ہی جاندہ اجے مست نہ آئیو اجے میں شروع آیا شیخ سادی فرماندے نے اونٹ مست آوے تے ایک من دی بجائے 2 من پار چکدا ہے جب مست ہو ہی گئے ہو تے عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے کچا رنگ کچا رنگ لاری والا چڑھ دا لیندہ رہندہ پر عشق نبی دا عشق نبی دا اے رنگ محمد چڑھے آؤں کدے نہیں لیندہ اے عشق نبی دا عشق نبی دا اے رنگ محمد چڑھے آؤں کدے نہیں لیندہ اے رنگ چڑھا لیں تے پھر موجہ ہی موجہ علماء فرما دینے کہ حضرت موسیٰ دے دور چ فرعون دے دربار چ ایک میراثی سی اور میراثی فرعون نو خوش کرنے واسطے نا حضرت موسیٰ دیا نقلہ اتار دا سی جی میں حضرت موسیٰ ڈنگوری تے عصا مبارک پکڑ کے ٹر دے سانا وہ بھی لاٹھی پکڑ کے ٹر دے تے حضرت موسیٰ دی نقل اتار دے تے فرعون حاسد ہے حضرت موسیٰ کریم علیہ السلام دی زبان چ لکنت سی نا تے وہ بھی میراثی توتلا بول دے جان بجھ کے تاکہ فرعون ہسے ایک دن حضرت موسیٰ کلیم نو پتہ چلیا تے آپ نے عرض کی تھی یا اللہ جدو فرعون نو دریائے کلزوں میں غرق کرے نا اس میراثی نو پہلے ماری اے دے تمہیں بڑا تانگا فرعون جدو اپنے لشکر سمیت دریائے کلزوں میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے راضی کہ چلو شکر ہے فرعون تو جان چھٹی تے میراثی تو بھی چھٹی مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تے او میراثی سامنے گانا گاندہ پہ آوے آپ کو حتور تے آئے تے عرض کی تھی یا اللہ میں اکھیا سی فرعون نو مارے تے میراثی نو پہلے ماری او مر گئے پھر بچ گئے اللہ فرمائے موسیٰ مارتے دے ماں پر کیویں ہمارا نقلہ تیریاں کردہ ہے او سرگودے والے ہو او جڑا موسیٰ دی گستاخی دی نیت نال موسیٰ دی نقل اتارے رب ڈبن نہیں دیندہ تے جڑا کملی والے دی نقل مارے رب انہوں دوزخ چ سڑن دیندہ جڑا نقلی کملی والے دی مار جائے کدے غور کیتا جس سکول دا امتحان ہوئے تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے او جڑا چیکر ہوندہ نا ٹیچر او بچے دا پیپر کھول لیندہ تے اوپر کراس لگا کے لکھ دیندہ بچہ فیل ہو گیا کیوں اے نقل مار دا پھڑیا گیا دا مطلب ہویا کہ سکول دے پیپر تے امتحان ہے جڑا بچہ نقل مار دا پھڑیا جاوے او فیل ہو جاندہ ہے پر قبر دے امتحان تے جڑا کملی والے دی نقل مار دا پھڑیا جاوے او پاس ہو جاندہ ہے نقل سونے دی مار کے جائیں نقل سونے دی کر کے جاؤں جے پاس ہونے تے نقل کملی والے دی کر کے جاؤں
اج تسی ٹک ٹاکراں دی نقلاں کر دیو، تسی اداکاراں دی نقلاں کر دیو، کدے کملی والے دی نقل تے مار کے وے میری ملت دے نوجوانوں رب نو بڑے سونے لگ دے نے جڑے حضور دی نقل کر دے نے، جڑے دے محبوب دا رنگ چڑھا لے من۔ حضرت عثمان غنی ایک دن پتھر تے بیٹھ کے نہ تے وضو کر رہے تے مسکرا رہے، کسے بیٹھ کے عرض کیتی ہسن والی گل بھی کوئی نہیں ہوئی تے ہس دے کے وہ؟ آپ نے فرمایا سچی پوچھیں تے پتہ مینوں بھی کوئی نہیں۔ آکھیا کوئی تے وجہ ہوئے گی نا؟ آکھیا ایک کوئی وجہ ہے، اس پتھر تے بیٹھ کے ایک دن کملی والے وضو پہ کر دے سن تے وضو کر دے حضور مسکرا رہے سن تے میں بھی مسکرا رہا ہوں، بس کسی کی ادا کو ادا کر رہا ہوں، یہ فرض محبت ادا کر رہا ہوں۔ لے چلنا بابا بلے شاہ دے دربار تے، وہ بیلی لے کے دیتا سی وہ شیر سنائیو، سنا ہی دے وہاں یار پرچی دے دے، میں تیری نہ بنی بنائی تقریر سنا دے وہاں یار، یہ سارا کچھ میں ہی سنایا ہے تے میں جتھے جاواں نہ بیلی ماشاءاللہ ایڈی ایڈیاں پرچیاں لکھ کے رکھی ہوندیاں، بھی سنا دیو آسی صاحبہ بھی سنا دیو، تو پھر مینوں مجبوری بھی ہوندی ہے، ویسے میرا ذوق بھی ہے گلاں تے حضور دی کرنی ہیں تے اللہ کرے اے جڑا نوجوان طبقہ نا مینوں انہاں نال پیار اس تو زیادہ ہے کہ اے جڑا طبقہ نا اے شکر ہے جڑے گلہگاراں نوں فرمائشاں کردے ہوندے سن، شکر ہے علماء تے خطباء نوں کہندے نے فرمائشاں کردے نے سانوں حضور دا ذکر سناؤ، رب دا بڑا شکر ہے کہ فون علماء نو فرمائشاں کر دینے، اس سرکار دیاں گلاں سناؤ۔ بابا بلے شاہ نے دا رنگ کی میں پیش کیتا، آپ ارشاد فرما دے لیں عشق کردہ صدا اپنی مرضی دکم نئے راوے خدا نا قرآوے خدا، عشق کردہ صدا اپنی مرضی دکم نئے راوے خدا نا قرآوے خدا، اے جتھے جاوے جھکا دے وے عاشق دا سر نئے کعبہ تے نا کربلا وے خدا، اے جتھے جاوے جھکا دے وے عاشق دا سر نئے کعبہ تے نا کربلا وے خدا۔ ایک باری پھر چلو ایک باری پھر پڑھ دیں تیری کی فرمائش اچھا زندہ باد، اچھا بولو سارے اچھا بولو، آمین آمین آمین۔ ہون جنہوں سمجھ آ رہی ہو چا بولے سبحان اللہ۔ یاد رکھو جنہ جنہ اتباع رسول دا رنگ چڑھایا نا، اج نوجوان کہندے آسی صاحب میں فیس بک کر رہے ہو سو تے 5 گھنٹے گزر گئے تے میں نے پتہ ہی نہیں لگا 5 گھنٹے گزر گئے، ہے نا؟ میں حسان واسطے نہیں میں تو سمجھان واسطے گل کر رہا ہوں۔ یہ فیس بک تے 5 گھنٹے ٹک ٹاک دیکھ دے تینوں 5-6 گھنٹے گزر جاواں تے تینوں پتہ نہیں نہ لگدا۔ کاش تینوں کملی والے نہ لینا پیار ہوندا کہ 5 گھنٹے قرآن پڑھ دیاں تے نفل پڑھ دیاں تینوں پتہ ہی نہ لگدا کہ اے جڑا تسی علماء کو سن دیو نا کہ او بابا جی نے امام ابو حنیفہ نے یا غوث پاک نے عشاء دے وضو نال فجر دی نماز 40 سال پڑھی، میں نے اس گل دی سمجھ نہیں سی آؤندی کہ کیویں 40 سال زندگی دیا راتاں عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی۔ کئی بیلی آج بھی پوچھ دے نا جڑے نہیں مان دے وہ کہندے نے لے جی یہ کہ جو ہو سکدا ہے، پر آ جدوں دی ٹک ٹاک آئیے نا گل سوکھی سمجھ آ جاندی ہے۔
وہ شام ویلے ٹک ٹاک ویکھنا شروع ہوندے نے تے صبح ہو جاندی ہے پتہ لگا جنہوں ٹک ٹاک نال پیار ہوئے انہوں ٹک ٹاک چ رات گزار دیاں سمجھ نہیں ہوندی جنہاں نوں مالک نال پیار ہوئے انہاں نوں گلاں کر دیاں راتی مالک نال بھی رات دی سمجھ نہیں ہوندی اللہ نے قرآن چ فرمایا لتسکنوا فی فرمایا سا رات نو سکون لی بنایا کادے لئی سارے بولو کادے لئی اسی دنیا دار سمجھیں کہ ہو رہے رات نو سوئیں تو سکون مل دے پر ایت اللہ والے دسیا کہ جھلیا راتی سوؤں کے سکون نہیں ملدا کدے کدے راتی جا کے بھی سکون ملدا ہے سانو سوؤں کے سکون ملدا انہاں نو جا کے سکون ملدا ہے سانو لیٹ کے سکون ملدا ہے انہاں نو مصلی تے کھلو کے سکون ملدا ہے سانو سکون وچ سکون ملدا ہے تے انہاں نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم راتی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون ملدا ہے سکون اپنا اپنا ہے جے تینوں ٹک ٹاک سے سکون ملدا ہے جے تینوں دنیا داری سے سکون ملدا ہے اور راتی اوور ٹائم لگانا پہ جے فیکٹری چ تے نیند ہی نہ تینوں آوے تے دو نفل پڑھنے پہ جان عشاء دی نماز پڑھنی پہ جائے تے تیرے تے بھاری ہو جائے پھر تینوں کلیاں بہ کے ایک باری اپنے ایمان دا محاسبہ کرنا چاہیے کہ تیرا رخ کدھر جا رہے کدھر تیرا رخ مدینے والوں پھرتے نہیں گیا پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ جاندہ ہے اینی سبحان اللہ بول کے آج گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آئیں اللہ اور بیریا ٹاؤن چ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا انہوں پینڈ دے لوگ کہندے نے بندہ بڑا میرے کروڑا پتی ہے دیکھو لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہے اور سچی دسی 10 مرلے دا پلاٹ لاہور ہوئے تے بندہ بڑا امیر ہوتا ہے او کنہ کو امیر ہوئے گا جدہ جنت چ باغ لگا ہوئے امیر ہو جاؤ تے اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا انہا ساری آیتاں دا ترجمہ ایکو مصرے چ کراں تے کسے بابے آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی یا رفیق تو تارے گندہ ہی رو پردیس جنہ دے ماہی گئے او کرما ہمارے نہیں سوندے آسان کر کے نہ سمجھا دے ماں اے تسی رات جاگی ہے نا گھر سے چھوٹا جب بچہ ہوئے نا تے ماں لے آکے پتہ کی کہندی آسی صاحب پیر صاحب حضرت صاحب انہوں دم کر دیو انہوں نظر لگ گئی ہے نا سوندہ ہے تے نا سون دیندہ ہے یہ دا مطلب ہے گھر چ زدی بچہ ہوئے تے نہ سوندہ ہے تے نہ سون دیندہ ہے صوفیاء فرما دینے عشق بھی زدی بچے ورگئی ہوندہ ہے اے بھی آ جائے تے نہ سوندہ ہے نہ سون دیندہ ہے آؤ جڑے اللہ والے راتاں جاگ دے نا انہوں نے عشق نہیں سون دیندہ اجازت ہوئے تے ترجمہ پیر باہو کل کروا کے دے وہاں یار ہاتھ چوکے بولو میں تھوڑی زیادہ دیر سما خراشی نہیں کرنی میں واپس جانا ہے میرا سیالکوٹ تک گزارا کرا دیو اچھا بولو سبحان اللہ آرباندے سلطان نے فرمایا آپ فرما دینے عشق مہید اگان لائیاں نہ لگیاں کون بجھا عشق دی
در دری جا چھکاوے او نہ خود سوے کہ نہ سون دے ہتھی ستیا نے جگاوے او میں قربان اس عشق کی باہوں جیڑا بچھڑے یار ملاوے میں قربان اس عشق دی باہو جڑا بچھڑے یار ملاوے ہو تے نہ خود سومے تے نہ سومن دیوے اتی ستے یان جگاوے ہو لو ہن میں تھوڑا جا تو انو یہ جڑا لکھے نے حضرت مولانا عبدالرحمن جامی والا واقعہ بھی سناؤ دائیہ قلبی والا بھی سناؤ لے سجنہ سا توڑ نہیں بائی ہیں یہ والا بھی سناؤ یہ بنی بنائی میں انہوں تقریر دے دیں دے روز آؤ میں تو انہیں عشق دے کے رنگ سناوا جتے ماہی واسدی ہونا وہ گلی تے محلہ بھی سونا لگے دے تے رب نے گلی تے محلے دی گلی نہیں کی تھی اللہ فرمائے لا اقسم بہاز البلد وانت حلم بہاز البلد اللہ فرمائے کملی والیا میں نے اسے شہر مقدس دی قسم ہے نہ گلیاں دی قسم ہے جڑیاں تیریاں تلیاں پیاں چوہ دیا ہے حضرت مولانا عبدالرحمن مولا جامی رحمت اللہ علیہ دا معروف واقعی آئی کہ آپ نے سارا دن نات لکھنی نہ تے نالے رونا تے نالے مدینہ دی یاد جو کہنا نسیمہ جانی بے بتہا گزر کن زی احوال محمد را خبر کن کہنا ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے تھے میرے ماہی نو میرا حال سنامی پنجابی چکماتے کہہ دینے آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے نالے مدینے والمو کر دے نالے کندنے یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحرہم مغرق خذ یدی سہل لنا اشکالنا اور وضاحت دیماتے پھر وقت درکارے او مڑ واپس لے چلا ایک دن دروازے جو کھڑے تھے قافلہ گزریا تے پوچھ دینے کتھے چلے ہو انہاں کیا سی مدینے چلے ہاں تے مولانا جامی اپنے آپ نو کہنے لگے ہر ویلے تے مدینہ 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 کردہ رہنا ہے تے او وہ قافلہ مدینے چاہ رہا تے چل مدینے عقل نے آکھا کیویں جامیں گا تیرے کل زیادہ راہ کوئی نہیں پیسے کوئی نہیں مدینہ کی میں جامع گیا عشق نے رہبری کی تھی تے آل حضرت دی زبان چاہ کیا جان و دل ہوش و خیرت سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا آل حضرت فرماتے ہیں دل مدینے دھڑکن مدینے خیال مدینے تصور مدینے تخیل مدینے ذہن مدینے تے عشق مدینے ادب مدینے سارا کچھ تے تیرا مدینے پہنچ گیا ہے تے رہتے تو ہی گیا ہے تے چل مدینے پنجابی سیال کوٹی تے سرگودی دی زبان چکواں تے مولانا جامی پہندے پیری مدینے والوں سے قافلے دے نال ہی ٹر پہ نالے قافلے دے نال مدینے والے جا رہے نالے قافلے دے نال جا رہے نالے روندے جا رہے نالے ناتا پڑھ دے جا رہے نالے ارداں کر دے جا رہے تیرے روزے تے آواں میں مدینے والے آؤ تیرے روزے اچھا کدھا دل کر دے میں دل تے ویسے سارے دے کر دے اس طرح کرو اکھیاں بند کر لو آؤ درخواست پیش کریے نبی پاک نو جب منظوری ہو گئی یقین کروں تو انہوں پتہ بھی نہیں چلنا مدینے کدو پہنچ گیا اس طرح ہاتھ کر کے نا آؤ درخواست پیش کرو حضور دی بارگاہ تو مل کے سارے پڑھئے تیرے روزے
تے آواں میں مدینے وچ رہن والے آؤ تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آؤ جالی سینے نو لاواں میں مدینے وچ رہن والے آؤ جالی سینے نو لاواں میں مدینے وچ رہن والے آؤ مولانا جامی روندے مدینہ طیبہ وال جا رہے نوجوان رات ہوئی سارے قافلے والے آرام کر دینے آپ نے قافلے دے سردار نو پوچھے آؤ اے مدینہ کتنی دور ہے انہیں آکھیا 3 منزلاں رہ گیا 3 راتاں دا سفر رہ گیا آئے نوجوانوں ادھی رات ویلا سارے آرام کر رہے مولانا جامی رو کے ناتا پہ پڑھ دینے ایک شکر سوارے آیا کہنے لگا جامی کون ہے آپ نے خیال آیا تھے میں نے جاندہ کوئی نہیں کون میرا نام لے کے پیا پکار دائے قریب جا کے فرمایا میرا نام عبدالرحمن جامی ہے انہیں آکھیا جامی نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا ہوئے مولانا جامی دی چیخ نکل گئی مدینے والا منہ کر لیا عرض کر دینے کملی ہی والی آؤ ہوا بھی مدینیوں گزر دیا نے روک دا کوئی نہیں پرندے بھی گزر دینے روک دا کوئی نہیں اپنے بھی آ رہے بیگانے بھی آ رہے کملی ہی والی آؤ جامی نے کھڑا گناہ کر لیا تیرا جامی مدینہ کیوں نہ آیا بے نوجوانوں ساری رات روندیاں گزر گئی اگلے دن قافلہ ٹرے آؤ مولانا جامی قافلے دیاں بکریاں جو چھپ گئے آپے جا کے ماہی نو منا لما گاؤ اپنیاں کھونیاں زمین لگا لیاؤ اپنے گھٹنے زمین لگا لیں نیویں ہو کے ٹر دینے کوئی روکے نہ ہو سارا دن جی صبر کر دے رہے اگلی رات آئی سارے آرام کر جامی پہ رو دینے ادھی رات حویلہ آیا اوہی شکر سوارے آیا کیا لگا جامی سنیا نہیں جاگا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ ہویا بے او بھی رات رو دیاں گزر گئی اگلا دن آیا قافلے دے سامان جو چھپ گئے جا کے مہینوں منا لواں گا سارا دن گزریا تیسری رات آئی سارے قافلے والے بے آرام کر دے جامی پہ رو دینے ادھی رات ویلے اوہی شکر سوارے آیا کہنے لگا جامی سنیا نہیں جاگا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے مولانا جامیوں دے قدم پھڑ لیں فرمایا جلدی جاؤ پوچھ کیا کملی والے جامی نے کیڑا گناہ کر لے آئے انہیں پھڑ کے سینے دے نال لایا کہنے لگا میں نبی دے روزے دا پہرے دار ہوں آج 3 راتاں گزریاں انہیں تیری وجہ تو کملی والا میرے خواب چے آ رہے آئے میں پوچھیا سی کملی والے جامی نے کیڑا گناہ کر لے آؤ تیرے آقا نے فرمایا گناہ کوئی نہیں جامیوں عشق لے کے مدینے آ رہے آؤ جو میرے مزار تھے آ گیا ہوں میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جانا فرمایا جے جامی میرے مدینے آ گیا میں نو قبر جو نکل کے سینے لونا پڑے پتہ لگ گیا میرے نبی نے اپنے مدینے دے انج دے دیوانے بھی رکھے حضرت مولانا یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار جو فرما دینے ایک اللہ دے ولی مصر دے ولی حضرت شیخ احمد رفائی رحمت اللہ علیہ رفائی سلسلے دے بزرگ نبی پاک دے روزے تگیس دے سید زادے سن تے حضور دی قبر انور تے کھلو کے فرما دینے 2 طرح نانے نو ملن آیا ہے تے قبر انور تے کھلو کے کہنے لگے یا رسول اللہ نانا جی ذرا قبر چو اپنا ید اللہ والا ہاتھ نکالیا جے میں نانے دا ہاتھ چومن آیا ہوں اس ویلے قبر رسول چو حضور دا ہاتھ مبارک باہر آیا غوث پاک فرما دینے اس ویلے ماں بھی مدینے موجود سا
غوث پاک فرماتے نے کہ ایک احمد رفائی دے صدقے مابی تے ہزاراں تے لکھاں لوگاں نے محمد دے ہاتھ دی زیارت کر لی سی۔ میرے نبی نے اپنے مدینے دے انج دے دیوانے بھی رکھے نے جڑے مدینے جاواں تے کملی والا آپ استقبال کر دے۔ گرامی قدر حضرات سارے عشق دے کھیڑ نے۔ اے نوجوان میں نے بار بار کہا دے کوئی کہہ رہے کوئی یا سناؤ کوئی یا سناؤ کوئی یا سناؤ۔ بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ فرمان دے نے عشق آپ بھی اولا دے کم بھی اولے عشق آپ بھی اولا دے کم بھی اولے کچھ چھٹ دا نہیں ہودا جد پہ جاوے پلے۔ آخر تے حضرت دائیہ قلبی والے واقع دی فرمائش لے بھئی تیری ساری فرمائشوں میں پوری کر دی۔ اچھا جی جی اچھا جی کوئی کہندہ میں 70 کلومیٹر دا سفر کر کے آیا، کوئی کہندہ میں سانگلہ ہل تو آیا، کوئی کدرو کو کدرو۔ اے توڑیا سارے دیا محبتہ میرے دے ادھار نے میرے اللہ کرے میں توڑے علاقے میں آ کے ادھار اتار دے میں سارے دے بھائی سب دا ہونا قبول ہو گئے۔ سارا کچھ ایک تقریر تو نہیں سنایا جا سکتا۔ میرا چونکہ ارادہ ہوندہ کہ جڑا موضوع شروع کرا آخر تک انہوں ہی لے کے جاؤں، مگر چونکہ انتظامیہ دیا فرمائشہ ہوندیاں تے اے فرمائشہ کوئی گانے دیا نہیں ہوندیاں، شکر ہے کہ نبی پاک دے ذکر دیا ہوندیاں۔ میں اس واسطے پوریاں کرنا کہ حضور دے ذکر دیا فرمائشہ نے، ورنہ فرمائشہ دے اسی خطابہ کوئی پابند نہیں ہے کہ فرمائش ہوئے تے تقریر سنائیے، اسی اپنا موضوع مکمل کرنا ہوندہ، مگر چونکہ فرمائشہ نوجوانہ دیا نے اور فرمائشہ بھی حضور دے ذکر دیا نے، اس واسطے سنا دینے ہیں تاکہ انہاں دے دل بھی نہ ٹوٹنے۔ اے ماشاءاللہ دین دے نہ رغبت علماء نہ شکر ہے کہ علماء نہ پیار کرن لگ پہ نے نوجوان، شکر الحمدللہ تے میں چاہنا ہے محبتہ ہمیشہ سلامت رہے۔ حضرت دائیہ قلبی والا واقعہ بھی بڑا مشہور ہے۔ نبی کریم جدو دنیا تے نہیں نہ آئے ظاہری طور تے لوگ دیاں نو زندہ ہی دفن کر دیں دے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے لکھا کہ ایک دن جدو مکہ فتح کیتا نا تو میرے نبی چند دن مکہ گزار کے مدینے بل ٹورے تے مدینے دی ایک چھوٹی جی بچی نا مکہ دی توڑ کے میرے نبی نو جپھا مار لیا تو کہہ لگی یا رسول اللہ میں نو مدینے نہ لے جو میرا مدینے مکہ کوئی نہیں۔ نبی پاک نے غور نہ بیکھا تے بچی کو بیگانے نہیں، میرے نبی دے چاچا حضرت سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ نبی پاک اس بچی نو سینے لا کے بڑی دیر چاچے نے یاد کر کے روندے رہے۔ آخر سید عالم نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا، کون دی ذمہ داری لیندہ ہے؟ سارے تو پہلے مولا علی اٹھ کے کھلو گے۔ اے توجہ میرے بار رکھو بھائی، میں زیادہ دیر توڑی سما خراشی نہیں کرنی۔ مولا علی اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دیو نو میں پالاں گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے؟ عرض کی تھی یا رسول اللہ تو آڑے چاچے دی بیٹی ہے تو میرے بھی چاچے دی بیٹی ہے۔ مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دیو میں پالاں گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی تھی بچی نہ میرے دو رشتے نے، ایک میرے چاچے دی بیٹی ہے، دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے۔ حضرت زید بن حارثہ حضور دے صحابی اٹھ کے کھلو گئے، عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دیو میں پالاں گا۔ نبی کریم نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی تھی یا رسول اللہ چونکہ امیر حمزہ تے میں بچپن دے بیلی ساں، مدینے جدو تساں صحابہ نو بھائی بھائی بنایا تے ایک مکے والا تے ایک مدینے والا صحابی بھائی بھائی بنائے، پر میرا تے امیر حمزہ دا پیار اتنا سی کہ اسی دو میں مکے والے ساں تے سانو دوہاں نو تساں بھائی بھائی بنایا سی۔ تے اے چونکہ میری بھتیجی لگ دی ہے میرے بھائی دی بیٹی ہے منو دے دیو میں پالاں گا۔ نبی کریم نے فرمایا بچی حضرت عقیل نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہوندہ ہے۔ سرگودے والیوں میں دسنا ہے جانا جدو کملی والے نہیں سننا آئے تے بچی پیدا ہوندی تے کوئی اٹھ کے کہندہ سی بچی منو دے دے نو میں ماراں گا، ایک کہندہ سی منو دے دے میں بہت دردناک طریقے نہ ماراں گا، تے ایک کہندہ سی منو دے دے نو میں ماراں گا۔ تیرے آؤں تو صدقے جاواں اوہی لوکی ہونے کہندے نے منو دے دے میں پالاں گا، کوئی آندہ میں پالاں گا، کوئی کہندہ میں وہ آتیاں دے مان رکھن والے تے غریباں دا پک کرن والے۔
میں نے جب پڑھیا کرنا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھر لانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بر لانے والا